الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات
پیارے ساتھیو، رمضان المبارک دا مہینہ بڑی تیزی دے نال جا رہا ہے، اور اے ماہ مبارک بڑیاں عظمتاں والا، بڑیاں رحمتاں والا، ایک سال دے بعد آؤندا ہے، رب دیاں رحمتاں اور برکتاں سمیٹ کے آیا کردا ہے، لے کے آیا کردا ہے۔ بھاگاں والے نے، اچیاں نصیباں والے نے، جیڑے اس ماہ مبارک تو فیض یاب ہوندے نے، اپنے گناہاں تو توبہ کر کے اپنے مالک نو راضی کرن دی کوشش کردے نے۔ اے رمضان المبارک دا مہینہ، اینو شہر القرآن بھی کہا جاندا ہے کہ قرآن والا مہینہ۔ زیادہ تو زیادہ دے اندر قرآن پڑھیا جائے، قرآن دیاں تلاوتاں کیتیاں جان، اور اے ماہ مبارک دعا والا مہینہ بھی ہے کہ رج رج کے اس ماہ مبارک دے اندر رب کولو دعاواں کیتیاں جان، رج رج کے بندہ اپنے رب نو بلائے، پکارے، آوازاں مارے، دعا کرے۔ اور جیڑی دعا ہے نا، دعا اے ساریاں عبادات دا دعا ایک مغز ہے، اور جیڑی دعا اے مومن دا ہتھیار بھی ہے۔ کوئی دشمن کولو بچدا ہے اسلحہ دے ذریعے، کو کسے آزار دے ذریعے، رب والو پیارا پیغام آ رہا ہے کہ میرے مومن بندیو، میرے کولو دعا کریا کرو، میں رب توانو دشمن دے ہر وار کولو محفوظ فرما لواں گا، اپنی رحمت دا حقدار بنا لواں گا۔ اے دروازہ چھڑ کے اگے آ جاؤ، اگے بڑی جگہ پئی ہے، قریب قریب ہو جاؤ، آ جاؤ، دروازے نہ بیا کرو، اگے اوتھے ہی بہ گئے، پھر ایتھے آؤ قریب، آ ساری جگہ پئی ہے۔ آؤ نظرہ قرآن دے الفاظ سماعت فرما لو۔ رب العالمین نے اس بات دا تذکرہ اپنے قرآن دے اندر بیان فرمایا ہے، ذرا پیغام خداوندی سماعت فرما لو۔ رب العالمین نے رہندی دنیا تک لئی قرآن بنا کے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات نازل فرما دیتا ہے۔ سن لو ذرا پیغام خداوندی، اللہ ذوالجلال فرما رہے نے، وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ اچھی کہہ دیو قرآن جے، قرآن ذرا غور کرے آجے۔ وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ اللہ ذوالجلال فرما رہے نے، وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ۔ جدو میرے بندے مینوں بلاندے نے، دعا کردے نے، رب نو جدو پکاریا جاندا ہے،
اللہ ذل جلال فرما رہے نے استجب لکم میں اپنے پیاریاں دیاں دعاواں نو سننا وا تے قبول کر لینا وا وَقَالَ رَبُّكُمْ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي اللہ ذل جلال فرما رہے نے جیڑا میری عبادت تو تکبر کرے گا پہلا گل دعا دی ہو رہی ہے اگے رب العالمین گل عبادت دی کر رہے نے دسنا کی چاہندے نے رب العالمین کے میرے بندیو دعا ہے عبادت جیڑی ہے ساری عبادت ہے ہی دعا ہے تے دعا تو جیڑا بندہ انکار کرے گا دعا نہ کرے گا کہ میرے کول مال و منال بڑا ہے میرے کول اولاد بڑی ہے میرے کول درم و دینار بڑے نے میرے کول اینے جناب فیکٹریاں دا میں مالک منوں کی لوڑ دعا کران دے اللہ ذل جلال فرما رہے نے ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین اللہ ذل جلال فرما رہے نے جیڑا دعا تو انکار کرے گا میں رب جہنم دے اندر داخل فرما دے مانگا آؤ نا ذرا قرآن دے ایک اور الفاظ نو ذرا ذہن نشین فرما کے لے جایا جے اللہ دا قرآن جے قرآن میری اپنی بنائی گل نہیں پیغام خدا بندے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اللہ ذل جلال قرآن نازل فرما رہے نے آؤ نظر پیغام خدا بندی سماعت فرما لو اللہ ذل جلال فرما رہے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداعِ اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون اللہ ذل جلال کہہ رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میرے او پیارے ہو اینا میرے پیارے پیارے بندیانو میرا ہے ذرا پیارا جیا پیغام سنا دے وہ بتلا دے وہ جادو تو آڈے کو لا کے میرے پیارے پیارے بندے میرے بارے آکے سوال کر دینے اللہ سونے ساڑھا رب ساڑھے کنہ کو قریبے اسی ہولی ہولی بلائیے تے تاں سن دے اسی اچھی اچھی آوازہ مارانگے تے تاں ساڑھا رب ساڑھیاں التجامہ سنے گا پکارہ سنے گا اللہ ذل جلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اینا میرے بندیانو ذرا میرا پیغام سنا دیجئے اللہ ذل جلال فرما رہے نے قرآن جے قرآن رب العالمین فرما رہے نے کہہ دے وہ انی فإنی قریب اے میرے او بندیو میں رب تے توڑے بالکل لی قریب آئے میں تو آڈے بڑا ہی نیڑے ماں اللہ ذل جلال فرما رہے نے او جیب دعوت الداعِ اذا دعان فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ
اللہ ذل جلال فرما رہے نے جدو وے بلاؤ دن ویلے بلاؤ ہولی ہولی مینو آوازہ مارو دل دل دے اندر مینو آوازہ مارو گے میں رب العالمین تواڈیاں دعاواں سن لواں گا میں رب العالمین تواڈیاں پکاراں سن لواں گا اللہ ذل جلال فرما رہے نے او جیب و دعوت الداعی زادان فالی استجیبوا لی ولیؤمنوا بی اور ایک گل ذرا غور کرے آجے اے رب العالمین نے ویکھ لو اس بات تو لوگاں نو آگاہ فرما دیتا ہے کہ میرے بندے ہو میرے کولو ہی منگنے میرے دروازے تے آ کے جھک جانے میرے سامنے آ کے ہاتھ اٹھا لینے نے میرے سامنے آ کے اپنیاں چولیاں پھیلا لینیاں نے رب العالمین دے طرفوں پیارا جیا پیغام آرے آئے اے میرے بندے ہو جیڑا بھی بندہ جیڑے ویلے جیڑی بھی آ کے دعا کر دائے میں رب العالمین اپنے بندے دیاں دعاوانوں سندہ جانا مائے اور نال شرف قبولیت دے نال نواز دے نامائے ایک نماز فرض ہے اور ویکھلو جڑی فجر ہے نا فجر ہے او دا ٹائم فجر دے ویلے وے او دے بعد جے پڑھے گا تے قضا کر کے پڑھے گا زور دا ٹائم رب نے مقرر کر دیتا ہے اثر پڑھنی اثر دے ٹائم ہے مغرب دے وقت بندے نے پڑھنی ہے عشاء دے ویلے پڑھے گا جمعے والے دن جمعے دے موقع تے آ کے پڑھے گا رمضان دے روزے سال بعد رمضان دے مہینے دے اندر یہ نو رکھنے پہن گے عرشاں تو پیارا پیغام آرے آئے اے میرے او پیارے او بندے او نمازاں پڑھو گے تے اونا دے وقت مقررہ دے مطابق پڑھو گے جمعے دے موقع تے ادا کرو گے رمضان دے روزے رمضان وچ رکھیا کرو گے آواز آ رہی ہے میرے او بندے او دعا ایک ایسی عبادت ہے میرا بندہ جیڑے ویلے بھی ہے میرے نل میرے بندے نو کم پہ جاندہ ہے آواز آ رہی ہے پیارے او بندے او جیڑے ویلے بھی رات دیاں تاریکیاں ویلے بھی بلاؤ میں رب تو اڈیاں پکارانو سن لوانگا تے تو اڈیاں پریشانیاں دور فرما دے مانگا کیوں میں رب نے اعلان کر دیتا ہے میں رب نے قرآن بنا دیتا ہے اپنے پیارے پیغمبر علیہ السلام دی ذات نازل فرما دیتا ہے او جیب و دعوت الداعی زادان فالی استجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون سبحان اللہ سبحان اللہ دنیا دا جیڑا بڑا ہے نا ایک کھلی کچہری لگاندہ ہے اینے وجہ تو لے کے اینے وجہ تک فلاں چودھری صاحب جیڑے نے او لوگاں واسطے محلے داراں واسطے کھلی کچہری لگا دیں گے تے سارے محلے والے اپنی گلاں آ کے چودھری اورانوں بتلان گے چودھری اوریونا دا پھر حل کر دے نظر آن گے عرشاں تو پیارا پیغام ہمارے آئے اے میرے او بندے او دنیا دار دے کھلی کچاری دا وقت مقررے اینے وجہ تو لے کے اینے وجہ تک فلاں صاحب مل سک دینے اے میرے او بندے او میں رب دا پیارا پیغام وے میں رب دے کھلی کچاری ہر ویلئی کھلی رب دی کھلے کچہری ہر ویلے کھلیے دن ویلے او دے دروازے تے آؤ رات دے سناٹے دے اندرے او دا دروازہ آکے تے کھٹکھٹاؤ نائے رب دا جیڑا دروازہ ہے در کھلائی اللہ مالک دا اوہ لاہوریہ دل دیاں تختیاں تے لے کے لے جا در کھلائی
اللہ مالک دائے در کھلائی اللہ مالک دائے چل اپنا درد سنا چل کے کہہ دیو سبحان اللہ پھر کہہ دیو سبحان اللہ اللہ ذوالجلال دا پیغام نوٹ فرما لو اے رب دا پیار جے رب دیاں محبتاں جے اللہ ذوالجلال فرما رہے نے او جیب و دعوت دائے زادان اے جڑا مقام ہے نا اے دے تو پہلے بھی روزے دا تذکرہ رب نے کیتا ہے اس آیت دے بعد بھی رب روزے آن دا تذکرہ کرن ڈے نے تے درمیان دے اندر دعا دی آیت رب نے اتار دیتی ہے رب دسنا یہ چاندے نے پیارے روزے دارو اے مہینہ جے رب کو لو رج کے مانگ لو رب تو انو عطا کردہ جائے گا سبحان اللہ سبحان اللہ ویسے تے ہر سال رب سوندہ ہے ساری زندگی رب دعاواں سوندہ ہے تے قبول کردہ ہے اور خاص کر اے ماہ مبارک دے اندر زیادہ تو زیادہ رب نو بولانا چاہیے دے دعاواں تے التجاواں کرنیاں چاہیے دیاں نے در کھلائی اللہ مالک دائے اوہ آؤ نا غور کر کے لے جایا جے جیڑے لاچار نے جیڑے پریشان نظر آ رہے نے جیڑے دکھاں دے مارے نے مہنگائی دا دورہ جا رہے آئے اور جناب حالات بڑے پرخار نظر آ رہے نے کئی اولاداں دے موانوں ترس دے نظر آ رہے نے اور کئی بے روزگار نے تے کئی کملے آندے نے فیکٹریاں بند ہو گئیاں نے دکاناں بند ہو گئیاں نے اور نہ بیماراں واسطے اور نہ دکھیاں لاچاراں واسطے پیغام خداوندیے رب والو پیغام آ رہے او بندیا در کھلائی اللہ مالک دائے چل اپنا درد سنا چل کے ایمیں لوکاں دے سامنے چو درد پھولنے پیا اپنے یار نو آنا یار اے پریشانی بن گئی ہے رشتہ دار دے کول دل دے دکھڑے پھولیں گا یار میں تے بڑا ہی دکھی ہیں او تیرا مزاق اڑان گے او تینو تانے تے مینے بھی مارن گے چلو منہ تے نا تے لمبے ہو کے دجے انواگن گے روندہ ہی پہ ہن کملہ روندے آئے جیڑا بندہ رب دے دروازے تے آئے گا در کھلائی اللہ مالک دائے چل اپنا درد سنا چل کے او سندائی کل فریادانو تمہیں اپنی عرض سنا چل کے سبحان اللہ رب کون ہے او سب دا پالن ہارائے او سب دا پالن ہارائے او دے دار تینت گزارائے او دا منگتا عالم سارائے او دا منگتا عالم سارائے تمہیں دامن چل پھیلا چل کے در کھلائی اللہ مالک دائے چل اپنا درد سنا چل کے تے رب کون ہے او دے وچ خزانے اتھوڑ نہیں حاجی عبدالوحید مغل صاحب گل بڑی پیاری جے تڑپ جایا جے او دے وچ خزانے اتھوڑ نہیں جو منگ نہیں منگ لے موڑ نہیں سچے رب دا بوا چھوڑ نہیں پہ سجدے وچ منا چل کے در کھلائی اللہ
مالک دا چل اپنا درد سنا چل کے او رب العالمین پیغام دے رہنے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جے اینا میرے پیارے بندیانو ذرا میری گل تو آگاہ فرما دیجئے اللہ ذو الجلال فرما رہے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ اللہ ذو الجلال تے بندیاں نال بڑا پیار کرنے والے نے پیارے او جیڑے ویلے بھی بلاؤ میں رب تواڈیاں پکاراں سننا وا تے شرف قبولیت نال نوازنا وا ہن ایسے مواقع تانوں میں بتلا دیواں جنہاں موقعاں تے کیتیاں دعاواں اللہ رد کر دئی کوئی نہیں ہے ایسیاں جگہ آمینہ دے لال علیہ السلام نے بتلائیاں نے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اے میری امت والیو اینا موقعاں تے جدو یہ دعا کرو گے اللہ فوراً قبول فرما لیا کر دینے جگاں دے پیر علیہ السلام فرما دینے جدو میدان عرفات دے اندر بندہ چلا جاندہ ہے میدان عرفات دے اندر جننے بھی حاجی نے نا اے جیڑی بھی دعا کر دینے اللہ میدان عرفات دے اندر کیتیاں دعاواں رد کر دئی نہیں اللہ فوراً قبول فرما لیندے نے اور نمبر 2 آقا علیہ السلام فرما رہے نے پھر بیت اللہ دے سامنے جدو بندہ چلا جاندہ ہے مقام ملتزم دے نال بندہ اپنا سینہ لا کے اینج ہاتھ اوتاں کر کے نا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جدو مقام ملتزم تے آقا گیا نے نا انج اپنا سینہ ملتزم دے نال لگا دین دے نے انج اپنے ہاتھ اوپر کر لین دے نے آقا علیہ السلام فرمان دے نے جیڑا بندہ قیامت دیاں دیواراں تک اپنا سینہ ملتزم دے نال لگا کے جیڑی وے دعا کرے گا اللہ فوراً قبول فرما لیں گے اے عرشاں والے یا ربا آ عمر فاروق مسجد دے اندر آنے والے تیرے بندیاں دے دلاں دے اندر خیال آ جاندہ ہے اللہ یہ گلاں پیدا ہو جاندیاں نے عرشاں والے یا ربا یہ تے بندے جدے کل دولتانے جدے کل جناب پیسہ درم و دینارے او تے تیرے گھر دیاں زیارتاں جا کے کر لوے گا او تے میدان عرفات دے اندر چلا جائے گا اللہ او تے ملتزم دے نال جا کے سینہ لگا لوے گا آقا علیہ السلام ویکھ لو کیسیاں پیاریاں باتاں تو آگاہ فرما رہے نے بندہ سوچ دائے اللہ جنہ کل پیسہ کوئی نہیں ہے او کیویں تیرے بیت اللہ دے تیرے گھر دے سامنے جا کے دعاواں کرن گے تے تاں دعاواں قبول کریں گا عرشاں والے رب او میدان عرفات دے اندر قریب جان گے تے جا کے دعا کرن گے نہ جان گے تے پھر کی کرن گے عرشاں تو آواز آ رہی ہے بلکہ پیارے پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے نے اے میری امت والیو رمضان دے مہینے دے اندر اللہ نے ایک رات ایسی بنا دیتی ہے جنہوں لیلۃ القدر دے نام نال یاد کیتا جاندہ ہے لیلۃ القدر دے رات دے اندر
جیڑی بھی بندہ دعا کردا ہے اللہ فوراً قبول فرما لین گے عرشاں والے یا ربا لیلۃ القدر دی رات بھی تے سال بعد آؤندی ہے سال تو پہلا تیرے بندیاں نو تیرے نال کم پہ گیا ہے اللہ سونے پھر کی کران گے کہ میں تینوں آواز ماران گے آواز آ رہی ہے میرے پیارے بندیو جمعے والے دن ایک گھڑی میں رب نے ایسی بنا دیتی ہے اس جمعے والے دن کیتی گئی دعا میں رب قبول فرما لینا ہے اللہ سونے جمعہ می تے 8 دنوں دے بعد آیا کردا ہے جمعہ تو پہلا تیرے بندیاں نو تیرے نال اگر کام پہ جائے دعا دی لوڑ پہ جائے عرشاں والے ربا پھر تیرے بندے کے کرن گے آقا علیہ الصلوۃ والسلام فرما رہے نے اے میری امت والیو اذان تو لے کے تے جماعت تک دا جیڑا درمیانہ وقفہ ہے آ جیڑا 10-15 منٹ دا ٹائم ہوندا ہے نا اذان دے بعد تے نماز کھڑی ہون تو پہلے اس موقع تے جدوں بھی جیڑی بھی بندہ رب کولو دعا کرے گا اللہ قبول فرما لین گے آواز آ رہی ہے میرے بندیو اینا موقعاں تے میرے کولو ترلا کریا کرو میرے کولو دعاواں کریا کرو عرشاں والے آئے ان فجر پڑھ کے گیا زور آن تو پہلا تیرے نال کام پہ جائے تے زور دا انتظار کرانگے اللہ زور تو پہلا سانو لوڑ پہ جائے دعا دیئے تے ربا پھر کی کریے آواز آ رہی ہے میرے بندیو جے زور آن تو پہلا ہے میرے نال تو آنو کوئی کام پہ گیا ہے پھر اسے ویلے اپنا سر سجدے وچ رکھ لیا کرو سجدے وچ کیتیاں دعاواں اللہ فوراً قبول فرما لیندے نے رب اعلان کر رہے ہیں اللہ ذو الجلال فرما رہے ہیں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يرشدون اللہ ذو الجلال نے کتنا پیارا اعلان فرما دیتا ہے رب العالمین نے ویکھ لو کتنی پیاری بات دا تذکرہ خیر فرما دیتا ہے اے میرے بندیو جیڑے ویلے بھی آؤ گے میں رب تے تواڈے بالکل ہی قریب آئے مینوں بلاؤ جدو بلاؤ میں رب تواڈیاں پکاراں سن لواں گا سجدے دے اندر جدو بندہ چلا جاندا ہے سجدے اندر کیتیاں دعا مائے اللہ فوراً قبول فرما لیا کر دینے ویکھ لو گھنٹا 2 گھنٹے اسی موبائلاں تے کالاں کر دے نظر آنے اور جناب 1.5 گھنٹا اپنے پیارے نال گلاں کر دے تے گزار دیا کرنے کدی اساں 10 منٹ دا بھی سجدہ کر کے ویکھے 10 منٹ دا سجدہ رب دے سامنے کیتا ہوئے تے رب کو لو دعا کیتی ہوئے تے رب نے نام منی ہوئے ساڑی زندگی دا شاید کہ ایک سجدہ بھی 10 منٹ دا نہ ہوئے جڑا سا زندگی دے اندر 10 منٹ کیتا ہوئے تے پھر اسی رونا رونے مہنگائی دا رونا رونے پریشانیاں دا رونا رونے ٹینشناں دا رونا رونے جناب ڈالر کتھے دا کتھے جا رہے ہیں پٹرول کتھے دا کتھے پہنچ دا جا رہے ہیں رب العالمین دے طرفوں پیارا پیغام آ رہے آئے اپنے یارانو لمبیاں کالاں تے کر لیندے ہو کدی پیار والی میرے نل کال ملا کے تے ویخ محبت والی کال میرے نل ملا کے ویخ تے سہیے
جدو یقین دے نال تقرار دے نال جدو بندہ کھیڑے پہ کے اپنے رب نو بلاندا ہے اور جدو رب نو بلانا ہے نا کھیڑے پہ کے بلایا کرو ایک بچہ جدو ماں دے کھیڑے پہ جاندا ہے آندہ امی پیاری ہے اے فلاں فلاں چیزاں دی مینوں ضرورت ہے ماں دی اجے میرے کول پیسے کوئی نہیں ہے جا دور ہو جائے بچہ 8-10 منٹ دے بعد پھر ماں دے کول آگے آئے آندہ امی پیاری ہے مینوں واقعی انہاں چیزاں دی ضرورت ہے ماں جڑی ہے آندھی ہے میرے کول اجے پیسے کوئی نہیں ہے بچہ پھر بار بار آ کے آندھا ہے اماں پیاری ہے دس میں تینوں چھڑ کے تے غیرہ کولو جا کے منگاں گا ہے اماں پیاری ہے میں کدے دروازے دے جا کے اینا چیزاں دا سوال کرا ہے رب دا واسطہ دے کے کہنا چاہنا ماں لوگو ماں دا دل رب نے اتنا نازک بنا دیتا ہے مانو ادارے پیسے کے منگنے کیوں نہ پہ جانے ادار پکڑ کے ہے بیوے اس بچے دا باپ بھی دنیا تے کوئی نہیں چلا گیا ہے دنیا تو ماں بیوائے انہیں بچے دا پیار ویکھے آ کھیڑا ویکھے آئے تقرار بچے دا جدو ویکھے آئے تے ماں تے پہلے ہی اپنے اولاد نل پیار کرن والی ہے جدو بچہ کھیڑے پہ کے ماں کو لو منگ دائے تے ماں دیاں اکھاں ڈول جاندیاں نے ماں جڑی ہے کتو نہ کتو ادار پکڑ کے اپنے بچے دیاں فرمیشہ پوریاں کر دی جا رہی ہے عرشاں تو پیارا جیا پیغام آرے آئے اوے میرے او پیارے او بندے ہو میں تے 17 ماما نالو زیادہ تیرے نال پیار کرنا مائے جدو میرے کھیڑے پہ کے منگو گے ماں من جاندی ہے 17 ماما نالو زیادہ پیار کرنا ماں میں رب کیوں نہیں مندہ مناندہ پروگرام بناؤ تے صحیح ہے ذرا منوں بلا کے ویکھو تے صحیح ہے میں رب نے تے اپنے پیارے کو لو اعلان کروا دیتا ہے انی فإنی قریب اجیب دعوت الداعی زادان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون جدو کھیڑے پہ کے بندہ منگے نا رب پھر موڑ دے او بولو وہ موڑ دے حجاج بن یوسف نا بادشاہ گزرے تے ہے بڑا جلات سی جا رہے ہے رستے دے اندر نے ایک اکھاں تو نبی نے آفا جی نے کھلوتے نے دعا کرن ڈے نے اللہ جہانو ویکھن دا نظارہ ہی کوئی نہیں اکھاں ہی دے دے اکھاں دے دے حجاج کہن لگا آفا جی کی کہن ڈے جے آندے نے آفا جی آندے نے مدتاں ہو گئیاں نے رب کو لو اکھاں منگن ڈے آماں رب سوندہ ہی نہیں رب دیندہ ہی نہیں حجاج بن یوسف کہنے لگا آفا جی میں فلان جگہ تے جا رہے ہیں تے صبح میں اتھو گزرنا دوبارہ جے تو اڈیاں اکھاں ٹھیک نہ ہویاں یاد رکھ لیا جے میں تو اڈی تون بھی لا دینی ہے تے دب دبا رو بڑا سی حجاج بن یوسف دا ڈر لوگاں دے دلان دے اندر بہت سی اے تے چلا گیا حجاج رات پہ گئی ہے حافظ جی نے اپنا سر سجدے رکھ لے آئے تے کہن لگے عرشاں والے ربا اگے اکھاں کوئی نہیں ہن تون بھی لائے جانی ہے تے میرے مالکا اونی دیر میں سر سجدے ہو چکنا نہیں جب تک اکھاں عطا نہ کر دے میں گا ہن جدو کھیڑے پہ کے منگیاں نہ اکھاں اللہ ذوالجلال دی قسم ہو لوگو
اجے صبح دا سورج چڑھیا نہیں تے اللہ نے اکھاں عطا فرما دیتیاں نے دن چڑھیا نا حافظ جی اسے چوک دے اندر جا کے کھلو گیا حجاج کولو دی گزرا لگا سناؤ حافظ جی کہنے لگا ویلو اکھاں رب نے دے دیتیاں ٹھیک ہو گئی آنے حجاج بن یوسف آندہ حافظ جی اصل دے اندر گل لے وے اگے تساں اکھاں رب کولو منگیاں ہی نہیں سانے اگے منگیاں ہی نہیں جے دلوں ہن کھیڑے پہ کے دلوں منگیاں جے تے رب نے عطا فرما دیتیاں نے جدو بندہ کھیڑے پہ کے اے نہیں دل دے اندر خیال ہونا چاہیے اللہ اے چیز دینی آتے دے دے میں تے تیرے کو منگن دے آتے نہیں دینی تے پھر تیری مرضی ہے اینج دعا نہیں ہونی چاہیے دی کھیڑے پہ کے اللہ میں تیرے کو لئی لینی ہے میرے نمانے دا تے تیرے تو علاوہ ہور دار بھی کوئی نہیں گھر بھی کوئی نہیں کتھے تیرا دروازہ چھڑ کے جاواں مالکا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدو بندہ دعا کر دائے تے رب دیاں پہلا تعریفاں کریا کرو ذکر اذکار کثرت دے نال کریا کرو حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے نبی جی جدو میں رب کولو دعا کراں تے کس انداز نال دعا کرائے آقا علیہ السلام فرماندے نے اے ام سلیم دعا کرن تو پہلا 10 واری سبحان اللہ پڑھیا کرے 10 واری الحمدللہ پڑھیا کرے 10 واری اللہ اکبر پڑھیا کرے اے 10 واری پڑھ کے نا پھر آقا علیہ السلام دی ذات درود شریف پڑھیا کرے پھر رب کولو منگیا کرے یہ دے بعد رب والو پیغام آ جاندہ ہے اے میری اے بندیے ہن میرے کولو منگ دی جا میں تینوں عطا کردہ جامانگا میں رب تینوں دیندہ جامانگا یہ دے تو علاوہ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے دعا کرن تو پہلا درود شریف پڑھن تو پہلا اے کلمات پڑھیا کرو اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے اے کلمات کثرت دے نال پڑھیا کرو اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا وسبحان اللہ بکرتا و اصیلا اے کو 100 واری پڑھ لو ہاں آگ بجھانی ہے جا کے 100 واری 200 واری 500 واری پڑھو پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے بار بار پڑھیا کرو تے کثرت دے نال پڑھیا کرو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر اے بھی پڑھنے تے بار بار پڑھنے اے بھی پڑھیا کرو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یہ دے تو علاوہ اے بھی کلمات پڑھیا کرو اللہ لا الہ الا هو الحی القیوم زیادہ تو زیادہ جتنا بھی تو اڈے کولو پڑھے آ جائے الحمدللہ رب العالمین پڑھ کے اے ذکر اذکار اے کلمات توحیدی کلمات زیادہ تو زیادہ 50 واری پڑھو 100 واری پڑھو 200 واری پڑھو جتنے میں بیان کیتے نے پڑھ کے تو انہوں بتلائے نے انہاں دے بعد پھر درود ابراہیمی پڑھنے تے عرشاں تو پھر آواز آئے گی میرے بندے بتا تیری رضا کیا ہے پہلو منگن والا انداز تے بنائیے
ਰੱਬ ਕੋਲੋਂ ਕੋਈ ਚੀਜ਼ ਲੈਣ ਦਾ ਤਰੀਕਾ ਤੇ ਅਪਣਾਈਏ ਨਾ, ਮੂੰਹ ਤੇ ਉਂਝ ਦਾ ਬਣਾਈਏ। प्यारे पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी ज़बान नबूवत तो फरमा रहे ने। फिर रब नूं ये भी नहीं ए बंदा पंजाबी बोलदा है ते रब नूं ते अरबी आउंदी है, पंजाबी आउंदी कोई नहीं है। ए बंदे नूं अरबी नहीं आउंदी है ते बंदा किवें अरबी दे अंदर रब नूं बुलाएगा है, रब नूं आवाज़ां मारेगा है। ए बंदे दी जनाब हिंदी बोली है, इनू ते जनाब अरबी कोई नहीं आउंदी है। इनू अरबी आउंदी है ते रब पंजाबी दे अंदर समझदा है। रहे जनाब इनू ते पंजाबी कोई नहीं आउंदी है। अरशां तो आवाज़ आ रही है मेरे प्यारे बंदियो, जेड़ी बोली दे अंदर भी रब नूं बुलाओगे, रब सारियां बोलियां बनान वाला भी है ते सारियां बोलियां समझन वाला भी है। हाफिज मुहम्मद अब्दुल्ला शेखोपुरी कह दो रहमतुल्लाह अलैह। हाजी अब्दुल भाई साहब गल बड़ी प्यारी जे सुनन वाली। हाफसा फरमाया करते सन, असी ना अलामा ज़हीर रहमतुल्लाह अलैह दी क़यादत दे अंदर इराक दे दौरे ते टुर गया ते उथे ना पीर अब्दुल कादर जिलानी दे कबर ते भी जान होया ते हाफसा बांधे ने मैं भी कोल खलोता ते एक बंदा ना इंडियन आदमी सी, ओ ना दुआ करदा पिया, पीर साहब हुण ते मैं तुहाडी कबर ते आ गया, तुहाडे कोल आ गया, हुण ते मेरी सुन लवो, हुण ते मेरी मन लवो। हाफिज जी कहन लगे हो अल्लाह वालिया, पीर साहब नूं पंजाबी कोई नहीं आउंदी, पीर साहब पंजाबी नहीं समझदे, ये अरबी जानते सन या फारसी जानते सन, पंजाबी कोई नहीं इन्हां नूं आउंदी। बंदा कहन लगा हजरत जी फिर अरबी मैनू कोई नहीं आउंदी, जे इन्हां नूं पंजाबी नहीं आउंदी ते अरबी मैनू नहीं बोलनी आउंदी। हाफिज जी कहन लगे हो कमला हो गया है, इन्हां नूं क्यों बुलाना है, ओनू बुलाया कर जेड़ियां सारियां बोलियां बनान वाला सारियां बोलियां ही समझदा है। सुभान अल्लाह। अंदाज कितना प्यारा, शेर पंजाब बड़ा प्यारा नक्शा खिंच गया ने। फरमांदे ने सिंधी विच बोलियां पंजाबी विच बोल, फिर कह दियो रोज़ा सुभान अल्लाह कहने नाल नहीं लगदा, उच्ची कह दियो सुभान अल्लाह। सिंधी विच बोलियां पंजाबी विच बोल, सिंधी विच बोलियां पंजाबी विच बोल, पश्तो विच बोलियां दवाबी विच बोल, हिंदियां मलाई पुर्तगाली विच बोल, हिंदी विच बोलियां बंगाली विच बोल, चीनियां मलाई पुर्तगाली विच बोल, अंग्रेजी विच बोलियां तो फारसी च बोल, और दो सराकियां बनारसी च बोल, ओ सारे दी अल्लाह ही पुकार सुनदा, ओ वारो वारी नहीं हो इको वार सुनदा, सारे दी अल्लाह ही पुकार सुनदा, वारो वारी नहीं हो एको वार सुनदा। ओ कहंदा नहीं जे ठहर जाओ लाहौर वालियो, कहंदा नहीं जे ठहर जाओ लाहौर वालियो, तुसी पहले बोलो भाई पशौर वालियो। आ फोन ते बंदा गल करदा होवे ना, एक कॉल सुनन दिया गल्लां हो रही ने, दूजे मोबाइल ते कॉल आ जाए, ओनू आंदा जरा खलो जा, होल्ड रख जरा, इहदी कॉल जरा जरूरी है मैं सुन लवां। एक टाइम दे बंदा दो गल्लां नहीं सुन सकदा, दो बंदियां दियां गल्लां समझ नहीं सकदा, सुन नहीं सकदा। और रब आंदा है ओ सारी दुनिया सारी कायनात एक मौके ते मैनू बुलाओ, मैं तुहाडियां बोलियां समझना भी आ, सुनना भी आ ते कबूल भी करना वा।
او کہندا نہیں جے ٹھہر جو لاہور والیو تسی پہلے بولو بھائی پشور والیو او کہندا نہیں جے ٹھہر جو قصور والیو تسی پہلے بولو بھائی پسرور والیو او کہندا نہیں جے ٹھہر جو بھائی سکھر والیو تسی پہلے بولو بھائی پکھر والیو خاکی ناری چوپ بولو نور والیو نہ او آکھے نیڑے آجو دور والیو نہ لین نہ کتار نہ تو تکرار نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل اتوار او جدو رب دے دروازے تے بندہ ہوندا ہے لین دے وچ وی لگن دیاں بولو لوڑاں رہندیاں لینے لگنا پہندہ ایتھے آٹا دینا پوے نا چودری اورانو تے تکے کھانے پہندے نے دو گھنٹے سارا دن لین وچ لگنا پہندہ اور رب دے دروازے تے ایویں چودریاں دے دروازے تے تکے کھان دے کملیا نالے آٹا بھی دیندہ نالے غریب دی عزت نال کھیل دا بھی نظر آ رہے ہیں سیلفیاں لیندہ نظر آ رہے ہیں میں اینے توڑے غریباں دے اندر تقسیم کیتے نے میں اینا راشن غریباں دے اندر ونڈے ہیں اے دی عزت نو نشر کردہ نظر آ رہے ہیں اور اینا چودریاں نے تینوں کی دینے اے تے تیری عزت دے ڈاکو بنے نظر آ رہے ہیں اے تے آٹے دا توڑا دین دینے تے پورے پاکستان دے اندر تیریاں تصویرہ نشر کر دے نظر آن دینے او دے دروازے تے آکے کھیڑے پہ جایا کرے لین وچ بھی لگنا نہیں پہندہ تے عزت بھی رب نشر کردہ ایک نا ماڑا بندہ غریب بندہ چودری دے ڈیرے تے گیا بادشاہ دے ڈیرے تے راشن ونڈن دیا تے لین لگی ہے یہ جناب گیا ہوندا بڑی لمبی لین لگی ہے خیر ہوئے خیر مغرب دیاں آزانہ ہو گئیاں نے تے جدو یہ دی واری آن لگی ہے تے راشن ختم ہو گیا ہے راشن مک گیا ہے واپس خالی آ گیا کہنے لگا گھر آ کے کرما والیے صبح نا میں سب تو پہلا جانا سرگی ویلے تے پہلے نمبر تے جا کے کھلونا ہے اللہ ذوالجلال دی قسم گل سنن والی جے سرگی ویلے گیا نا چودری دے ڈیرے تے جا کے کھلوتا تے منظر بڑا عجیب ہے چودری نے اپنا سر سجدے رکھے ہے تے رب کو لو منگن دے آئے سبحان اللہ وے کے حیران رہ گیا تے واپس آ گیا خالی ہاتھ بیوی کہنے لگی سرکار آج سب تو پہلا گیا ہو تے خالی آ گئے ہو خیر تے آوے کہنے لگا چلیے ایویں او دے جا کے ترلے پانے میں آج او دا بوا کھڑکانا ہے جی دے کولو چودری بھی منگدہ نظر آمدہ ہے جیڑا رب چودری نو اینا دے سکتا منو نہیں رب دے سکتا نہ لین نہ کتار نہ تو تکرار نہ ویلا مخصوص نہ منگل اتوار انو جدوں میں پکارو او پکار سوندہ انو جدوں میں پکارو او پکار سوندہ ستار تے غفار او جبار سوندہ رب نے پیغام دے دیتا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِ انی فإنی قریب اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون اے میرے او پیارے او بندے او گناہگار بندے ہو
میرے دروازے تے آؤ میں رب نو آکے آوازاں مارو میں رب تواڈیاں التجاواں سن لواں گا تے قبول کر لواں گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں بندہ دعاواں کردا ہے اللہ اے دی زندگی وچ کیتیاں دعاواں نو رد کر دئی کوئی نہیں ہے اللہ اے دیاں منگیاں دعاواں قبول کر لیندے نے او مرضی والا فوراً قبول کر لوے یا سال ٹھہر کے قبول کر لوے ایک روایت وے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے دیاں کیتیاں دعاواں دے بدلے اے بندہ سمجھدا ہے کہ رب نے قبول کوئی نہیں کیتی ہے اللہ اے دیاں دعاواں دے بدلے آن والیاں مصیبتاں اے دے تو ٹال دیندے نے آن والے بہت بڑے حادثے تو اللہ محفوظ فرما لیندے نے ایک روایت وے قیامت والے دن جیڑیاں دیاں دعاواں قبول نہیں سن ہوئیاں آقا علیہ السلام فرماندے نے اللہ قیامت والے دن نیکیاں دا ٹھیر پہاڑے دے سامنے کر دیں گے بندہ آکھے گا میں تے نیکیاں کیتیاں کوئی نہیں ہے آقا علیہ السلام فرماندے نے رب کہن گے میرے بندے دعاواں کردہ رہے ہیں جی اللہ کردہ رہے ہیں قبول ہویاں سانی اللہ کو منیاں گئیاں سن کو نہیں سن قبول کیتیاں گئیاں رب کہن گے جیڑیاں دنیا تے میں نہیں سن منیاں میں تیریاں دعاواں ضائع تے نہیں نہ جان دیتیاں میں نیکیاں بنا بنا کے تیرے نام اعمال دے اندر لکھ دارے آواں درج کر دارے آواں آجو تیریاں دعاواں دا سمرہ میں تینوں نیکیاں دی شکل دے اندر عطا کر رہے آواں اوے اوتھے بندہ افسوس دا اظہار کرے گا کاش اللہ میری دنیا تے کوئی بھی دعا قبول کر دئی نا آج ہی مینوں نیکیاں دی شکل وچ سب کچھ رب عطا فرما دیندا ہے رب دا واسطہ جے اپنے مالک نو بلایا کرے پیغام خداوندی نوٹ فرما لو جگاں دے پیر علیہ السلام فرماندے نے رب والو پیارا پیغام آ رہے آئے اے میرے پیارے بندے ہو جدو سفید والاں والے میرے سامنے انج ہاتھ چوک لیندے نے چٹیاں والاں والے جدو میرے سامنے ہاتھ اٹھا لیندے نے میں رب نو اے دے چٹیاں والاں دی حیا آ جاندی ہے چٹیاں والاں دی میں شرم رکھ لینا مائے اوہ سفید والاں والے ہو اپنے لئی منگیا کرو اپنے پہنا پراواں لئی منگیا کرو تے رات دیاں تاریکیاں ویلے اوہ نوجوانوں ادھی ادھی رات تک نیٹ چلان والے ہو فیس بک چلان والے ہو یوٹیوب چلان والے ہو موبائلاں تے ادھی رات برباد کرن والے ہو تے جدو منگن دا ویلا ہوندا ہے اودو سو جاندے ہو جدو رب کولو لین دا ویلا ہوندا ہے اودو سو جاندے ہو پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز اے منگن والے کارن کھلا رحمت دا دروازہ تے ساڈا کام منگ دیا جانا یہ نہیں کہنا چاہیے آرڈر نہیں کرنا چاہیے اللہ اے چیز منو کیوں نہیں دیندہ آجزی انکساری دے نال منگنا ہے او دے دے وے تے او دیاں مرضیاں نے جے نہ دے وے تے پھر بھی آکھیا کر اللہ میں پھر بھی تیرے تے راضیاں ہے اے مالی دا کم پانی دینا تے بھر بھر مشکاں پاوے تے مالک دا کم پھل پھل لانا او لاوے یا نہ لاوے تے آکھیا کر رحمت دا دریا الہی وگد ہر دم تیرا تے جے ایک قطرہ دے دے منو کی کٹ جاندہ تیرا
آ ویخ انج منگیا کر انج جناب ریاض الجنہ دے اندر ایک اللہ والا بیٹھا ہے مدینے دے اندر نہ قحط پہ گیا بارشاں نہیں ہو رہی ہیں بارش بند ہو گئی ہے تے بڑے بڑے دعاواں کر کے تھک گیا نے دعاواں کر کر کے پریشان لوگ ہو گیا نے تے ایک اللہ والا بزرگ جہا بندہ ہے ماڑکو جہا بندہ ہے مڑیڑا جہا بندہ ہے ریاض الجنہ دے اندر بیٹھا ہے اور ریاض الجنہ جدے بارے آقا علیہ السلام نے فرمایا ہے جدو ریاض الجنہ دے اندر بندہ بیٹھا ہوئے نا سامنے دروازے تے پٹی تے لکھیا نظر آ رہا ہوندا ہے ما بین بیتی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے منبر تو لے کے تے میرے حجرے تک جڑی جگہ ہے اے جنت دا رب نے ٹکڑا بنا دیتا ہے امام محمد بن منقدر رحمت اللہ علیہ اے ویندے نے ایک اللہ والا بندہ بیٹھا ہے تے اکھائیں دیاں ڈول دیاں جا رہیاں نے آندہ و انی مقسمن علیک و انی مقسمن علیک اللہ نو قسم دے کے کہہ رہا ہے اللہ رحمت می پا دے آقا علیہ السلام فرمان دینے جدو بندہ رب والا رب نو کو قسم کہہ کے کم کہہ دیندہ ہے اللہ اپنے بندے دیاں قسم دی لاج رکھ لیندے نے اے بندہ رب نو قسم دے کے کہہ رہا ہے وَإِنِّي مُقْسِمٌ عَلَيْكَ اللہ تینو قسم رحمت دمی پا دے تے امام محمد بن منقدر رحمت اللہ علیہ ویندے نے اجے نے دعا ختم کیتی نہیں تے رب نے رحمت دمی پا دیتا ہے اینج منگی ہوئے نا دعا ہے جڑیاں بے موسمہ بارشاں ہو رہیاں نے نا فصلان دا بہت بڑا نقصان ہو رہا ہے اسی تے سمجھنے ہیں روزے رب ٹھنڈے کردہ پیا جے روزے ٹھنڈے ہونڈے نے تے فصلان دا بہت بڑا نقصان ہو رہا ہے گندم پکی ہے دعا کرو اللہ اس بارش نو زحمت نہ بلکہ رحمت بنا دے امام محمد بن منقدر رحمت اللہ رہ گئے کہ فوراً رب نے دعا قبول کر لئیے یہ جناب اشراق پڑھ کے تے اللہ والا کاروال چلا گیا ہے امام صاحب دے پیچھے پیچھے جا رہے نے یہ اپنے کر داخل ہویا امام صاحب نشانی لگا کے واپس آ گئے زور پڑیے تھوڑا جا وقت ٹھہرے نے تیدہ جا کے دروازہ کھٹکھٹا دیتا ہے کہنے لگ گئی امام صاحب آندے نے اللہ والے آئے سارے لوگ کی دعاواں کر کر کے تھک گئے نے اللہ نے بارش نازل نہیں کیتی ہے تو آج پہلی وری دعا کیتی ہے تے رب نے رحمت دمی پا دیتا ہے آنا میرے نال آئے امام صاحب نو آندہ میرے کولو کی کروانا جے امام صاحب آندے نے میں تیرے کولو دنیا دا کام تے نہیں کرواواں گا میں تے تیرے کولو صرف دعا میں کروانا چاہنا مائے جو تیریاں ضرورتاں نے میں پوریاں کردہ جاواں گا تو ایتھے بے کے تے رب کو لو دعا کردہ ریا کرے اللہ دی قسم اس اللہ دے ولی دیاں اکھاں ڈول جاندیاں نے اکھاں چو آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے انج ہاتھ جوڑ کے آندہ ہے امام جی رب دا واسطہ جے حل اذکرنی احدن احدن تذکرنی احدن احدن امام صاحب جی میرا ذکر کسے دوجے دے سامنے نہ
کریا جے کسے دوجے بندے نو نہ دسیا جے رب میریاں دعاواں قبول کر لیندا ہے او یار جڑے اللہ والے نے اپنیاں دعاواں نشر نہیں کریا کر دے جڑے رب والے نے اپنیاں عبادتاں واضح نہیں کریا کر دے اللہ دی قسم امام صاحب آندے نے میں تیری گل کسے دے اگے نہیں کرانگا لیکن اجے اگلا دن آیا نہیں ہے اس بندے دا پتہ ہی نہیں لگا کتھے بندہ چلا گیا ہے امام صاحب آندے نے اس موقع دے بعد دوبارہ وہ بندہ منوں ملے آئی کوئی نہیں ہے اینا لوگانو اللہ ذوالجلال پیارا پیغام دے رہنے پیارے ہو گناہگارو خطا کارو مجبورو تے لچارو میں رب نے اپنے محبوب دے ذریعے اعلان کروا دیتا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ جیڑے ویلے آؤ جیڑے ٹائم آؤ میں رب تے تواڈے بالکل ہی قریب ہاں میں تواڈیاں التجاماں تے پکاراں سننا وا تے پھر شرف قبولیت دے نال وی نوازنا وا آؤ میرے بھائیو میرے بزرگوں میریو ماؤں بہنوں غیراں دے در چھڑ کے اپنے مالک دا دروازہ مل لئیے انشاءاللہ اللہ ساڈی دنیا بھی بہتر بنا دیں گے آخرت بھی آباد فرما دیں گے اللہ حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین